لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين کوئی بن گیا رونق پکھیاں دی جے کو سبحان اللہ دے سارے اونچی آواز میں سبحان اللہ دا او کوئی بن گیا رونق پکھیاں دی کوئی چھوڑ کے شیش محل چلیا او کوئی بلیا نازت نخریا وچ کوئی ریت گرمات تھل چلیا او کوئی بھول گیا مکہ سد یارو آوردہ کوئی کر کے مکہ سد حل چلیا اتھا ہر کوئی فرید مسافر ہے کوئی اج چلیا کوئی کل چلیا معزز سامعین حضرات ٹائم بالکل مختصر جائے اب سارے عیسی علیہ ثواب دی محفل دے اوتے شریکے سے سب کرے پہلے دعا ہے کہ اللہ رب العزت مرحوم و مغفور شوکت حسین صاحب دی اللہ بخشے فرماوے سارے اونچی آواز نال آمین آکھو جا اللہ مرحوم دی قبر کو جنت دا باغ بناوے جنت الفردوس دے وچ اعلی مقام عطا فرماوے حضور دے غلامو اج تھا پا سارے جمع وی مقصد واسطے تھے سے آمر دا مقصد بھی یو ہاں کہ سارے بھیرا رل کرئی تے شوکت حسین واسطے بخشش دی دعا کرے سو اللہ ان دی قبر دے اوتے رحمت دا میچ وسے سے تے آپا سارے آئے تے دعا واسطے ہے سے تے والا اتنا دعا وچ ڈھلے تھے بیٹھے وے جو تواڈی آمین دی آواز بھی نہیں آئی حضور دے غلامو اونچی آواز نال دعا دیو چا اللہ مرحوم دی قبر کو جنت دا باغ بناوے ہاں او مسلمانوں لجپال نبی دی ذات پاک دے غلامو میرے میٹھے مدنی سرکار دے غلامو اج آپا سارے شوکت حسین صاحب دے عیسی علیہ ثواب واسطے جمع ہے سے لجپال نبی دے غلامو میرے سونے نبی دی حدیث پاک ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا اگر قبر والا جے کو قبر دے وچ رکھے وے اے دنیا کو چھوڑ کریں دے قبر دے وچ ونے تیرے لاتے نے میرے نبی نے فرمایا اگر دی روح کو خوش کرن چاہ دے وے فرمایا کرے تحفے بھیجے کرو نبی پاک دے غلام ہاتھ جوڑے عرض کرے دے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کالی کملی والا محبوبہ واللیل دے زلفے والا محبوبہ والدوحا دے چہرے والا محبوبہ آقا کو سماتا ہے
سے قبر دے وچ اتوں ملا مٹی دے سے لجپالا ہن جو تحفے بھیجوں کیا قبر دے وچ تحفے پجوے دینا او کیڑا تحفہ جڑا قبر دے وچ پجوے دے تیرے میرے لجپال نبی نے فرمایا ان ہدیۃ الاحیاء الی الاموات الاستغفار لهم نبی پاک نے فرمایا قرآن پڑھ کلمہ شریف پڑھ درود پاک پڑھ فرمایا اے جڑے تحفے فرمایا ان ہدیۃ الاحیاء الی الاموات فرمایا فوت تھیون والے واسطے بخشش دی دعا جا منگ فرمایا ایو دعا والا تحفہ قبر دے وچ پج وی ویندے تے قبر والے کو فائدہ بھی ملدے تے قبر والے دی روح وی دی خوش کیندی ہے لجپال نبی دے غلامو اج اے محفل دے اندر مرحوم دے رشتہ دار بھی بیٹھے بھرا بھی بیٹھے یار بھی بیٹھے حضور دے غلامو اج مرن والے مرحوم شوکت حسین کو تمہاری بیعت کوئی شے دی ضرورت نہیں لیکن میرے نبی نے فرمایا دعا دی دادی انتظار ہے اج مرحوم تمہاری ساری دعا دی انتظار ہے ول دعا دے جا اللہ مرحوم شوکت حسین دی قبر کو جنت دا باغ بناوے اونچی آواز نال آمین آکھو جاؤ حضور دے غلامو میں تمہارے سامنے آیت پڑھی ہے مسلمانوں موت اٹل فیصلہ ہے جڑا بندہ دنیا دے اوتے آئے ہر کہیں دنیا کو چھوڑ وجنا ہے اج او مرحوم شوکت حسین دنیا کو چھوڑ گئے کل تیری ساری واری بھی آمنی ہے اور میں بھی دنیا کو چھوڑنا ہے لیکن کچھ سوچتا صحیح اپنے گریبان جاتی تپا کہ یار اے دنیا کو چھوڑنا ہے اے دنیا فانی ہے اے دنیا دے وچ کوئی نہیں رہنا ہر کہیں دنیا کو چھوڑ دے وجنا ہے بھلا کریں میں کریں تے اپنے گریبان جاتی پا کہ یار اے دنیا کو چھوڑ دے اندھاری قبر دے وچ وجنا ہے کوئی قبر دے واسطے تیاری بھی ہے یا کہنا وہ قبر دے وچ کوئی عمل بھی ہے یا کہنا قبر دے واسطے کوئی روشنی دا انتظام بھی ہے یا کہنا مسلمان میرے وچ پیچھے مدنی سرکار دا غلام اللہ کریم نے قرآن وچ دسے فرمایا من عامل صالحا فرمایا جیڑا بھی تورے وچوں عمل چنگے چکر اتھا من دا کلمہ آمے رب نے کوئی قوم دی قید نہیں لاتی رنگت دی قید نہیں لاتی علاقے دی قید نہیں لاتی جو عمل چنگے کرن والا کوئی قوم دا جان تے خان تے ملک تے سردار ہوئے فرمایا رنگ دا گورا ہوئے نا اللہ کریم فرمے دے ماں نہ تیری قوم کو دے دا نہ تیرے رنگ کو دے دا فرمایا نہ علاقے کو دے دا فرمایا میں رب تا تیرے سونے عمل کو دے دا فرمایا بھامے رنگ دا گورے بھامے رنگ دا کالا ہے جیری قوم نال بھی تعلق رکھن والا ہی فرمایا سونے عمل